سلام. دعا فرما دیں. آمین. یا رب العالمین اپنے محبوب پاک شفیع اللہ صلی اللہ علیہ وسلم حضور دا صدقہ مدینے دے تاجدار دا کانفرنس کران والے انہوں کامیابی عطا فرمائی اور مزید بھی انہوں ہمت اور طاقت عطا فرما. ایسیاں کانفرنساں کران دی توفیق عطا فرما. ساتھیاں نو آن والے انہوں انہاں دے نال تعاون دی بھی توفیق عطا فرما اور انہاں دا ساتھ دین دی توفیق عطا فرما. لبیک جماعت نو یا رب العالمین ہمیشہ عزت والی زندگی عطا فرما اور کامیابی عطا فرما. سعد صاحب نو سعد بھائی نو ہمیشہ لمبی زندگی عطا فرما. دشمنہ دے شر کو محفوظ رکھی. یا رب العالمین اپنے محبوب دا صدقہ کامیابی عطا فرما. اسی طرح ہی اس دین دی خدمت دی توفیق عطا فرما. حضور دا نام بلند کرن دی توفیق عطا فرما. صحابہ دے نام بلند کرن دی توفیق عطا فرما. پانچ تن پاک دے نام بلند کرن دی توفیق عطا فرما. اللہ دے ولیاں دے نام بلند کرن دی توفیق عطا فرما. سارے ساتھیاں دا آنا قبول فرما. سب دیاں دعاواں نو قبول فرما جنہاں نے اس محفل دا اس کانفرنس دا اہتمام کیتا ہے. اے مولا کریم انہاں نو مزید ترقی اور کامیابی عطا فرما. یا رب العالمین سب دا حاضر ہونا قبول فرما اور سب دے دلاں دیاں مراداں نو قبول فرمائی. صلی اللہ تعالی علی رسولہ خیر خلقہ و نور عرشہ و زینت فرشہ محمد و علی آلہ و صحبہ اجمعین برحمتہ یا رب لا الہ الا اللہ. پیچھے ہو جاؤ. پیچھے عثمان بھائی پیچھے ہو جاؤ. آئین محمد